तेरा कर लेते जिन्हें मर्जी चलो बैठ अल्लाह अकबर السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وكفى والصلاة على शिर्क की बदबू उठती हो कारी ऐसा बाज सुनाया नहीं करते मेरे महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ना दे दो मोहब्बत भरे शेर अर्ज करूंगा इस जलसे की सदारत माशाल्लाह साढ़े मरकरी कायद मौलाना मोहम्मद सादिक अतीक साहब फरमा रहे ने भाई अफरा तफरी बच्चों की खत्म करोगे तो मैं कोई गल कर सकांगा नहीं तो अल्लाह के हवाले भाई और मौलवी की आंदा टोपी वाला वो भाई और मुंह करके बैठा ने कालिया भाई तेन की है की कर दे अच्छा तदे वो इधर करके बैठेगा मेरे नबी दिया कोई मैनु लबे आई नहीं मेरे आका दिया मेरे नबी दिया कोई मैनु लबे आई नहीं कोई दिल विच दूजा होर फबे आई नहीं कोई कोई दिल विच दूजा होर फबे आई नहीं अपना अपना हर दा नसीबे असाडे हिस्से ओ रब दा हबीबे असाडे हिस्से रब दा हबीबे कोई अख विच दूजा और सजाई नहीं मेरे न
ਨਬੀ ਜਿਹਾ ਕੋਈ ਮੈਨੂੰ ਲੱਭਿਆਈ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمدا صلوات کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقا دو جہاں رحمت کونین پیغمبر رحمت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے جناب صادر گرامی قادر ذی وقار علماء کرام بزرگ دوستو عزیزو جتے تک میری آواز پہنچ رہی ہے سننے والی معززات موقرات مکرمات اسلامی بہنوں بیٹیوں جامعہ مدرسہ جلی افتتاحی تقریب اندر میرے بزرگ عالم دین مولانا محمد صادق عتیق صاحب دیگر سارے اخوان کرام علماء کرام اسی بھائی سارے بیٹیاں بچیاں ابتدائی اس ادارے دی بنیاد اندر اپنی دعاواں دا رنگ بھرن واسطے تشریف لائے اللہ تہاڈی اس عظمت نو محبت نو عقیدت نو عزت نو احترام نو اکرام نو قبول و منظور فرمائے آمین اللہ اکبر اللہ اکبر جامعہ وجیہۃ الاسلام دے نام نال اے ادارہ مانمن ہے اپنے نام دے حساب نال بھی انفرادیت ہے اس ادارے دے اندر وجیہۃ الاسلام وجاہت اس طرح دے نام مدارس دے اندر بہت کم نظر آتے ہیں انشاءاللہ اے ادارہ اللہ دے فضل نال دین اسلام دی وجاہت واسطے دین اسلام دی کامیابی اور ترقی واسطے چار گاؤں گھر گھر دے اندر دین اسلام دی ترویج و اشاعت واسطے رب رسول دے احکامات نو پہنچانے واسطے انشاءاللہ اے ادارہ ممد و معاون ثابت ہوئے گا او بدبخت قوماں جڑیاں دینی اداریاں نو اجارن دے درپیش ہیں مسجداں برباد کرن دے درپیش ہیں انشاءاللہ میرے بچے میرے بیٹے میریاں بیٹیاں میریاں تیاں میرے ویر میرے علماء میرے قائدین انشاءاللہ سندیاں کاوشار رنگ لان گیا اللہ دی رحمت نال چار دان اسلام دا غلبہ چھا کر کے رکھے گا کفر دم دبا کر کے رکھے گا چار دانگ اسلام دا غلبہ آ کر کے رکھے گا اسلام دا بول بالا خی بالا کفر دا مول کالا ہی کالا اللہ دی رحمت نا ان خو کر کے رہے گا ان خو ادارے انشاءاللہ ادارے تکبیر ان خو دین ادارے میں اگلے دن بھی عرض کیتا سی پھر عرض کرتا خواہ ہم نے حرمت قرآن پہ آواز لگائی ہے لوگ لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک لوگ لبیک اللہم لبیک کی صدا دیتے تم تو کہتے ہو کہ میں مسلمانوں سے نہیں ڈرتا ہم تو تیرے ابے کی بھی نیندیں اڑا دیتے ہیں ہم تو تیرے ابے کی بھی نیندیں اڑا دیتے ہیں اور پرویز مشرف میری بات یہ سن لو یہ وہ ہیں جو ناموں سے محمد کے لیے جان لڑا دیتے ہیں ناموں سے محمد کے لیے جان لڑا دیتے ہیں
اور شہیدوں کا سلسلہ خدا سے اس طرح ہے قاری یہ اپنے لہو سے جنت میں دیپ جگا دیتے ہیں یہ اپنے لہو سے شہیدوں کا سلسلہ خدا سے اس طرح قاری یہ اپنے لہو سے جنت میں دیپ جگا دیتے اللہ اکبر انشاءاللہ ادارہ میرے گجراوالے شہر دے اندر اللہ دے فضل نال قرآن و حدیث دی تبلیغ دا ایک عظیم ادارہ ایک دن بنے گا ان بزرگاں دیاں دعاواں نال میرے بیراں دیاں دعاواں نال میریاں بیٹیاں دیاں دعاواں نال انشاءاللہ اور ایک کوشش کاوش اہل علاقہ اہل گجراوالا اور گجور شہری گجراوالا دے جو دینی معاملات دے اندر بڑھ چڑھ کر کے اپنی ہر حالت ہر بساس ہر حالت اندر اللہ دے فضل نال اگے نظراں دیکھ رہے اس ادارے واسطے اپنی خدمات انشاءاللہ جاری ساری رکھیں گے اور ادارہ بن کر کے رہے گا رنگ لا کر کے رہے گا قرآن و سنت کا جھنڈا تا قیام قیامت لہرا کر کے رہے گا انشاءاللہ اللہ اکبر اللہ اکبر ابتداؤں بات کچھ اس طرح شروع ہوتی ہے کہ وجہ کیا ہے برائی اپنے برخ منہ نال گھر گھر اندر جلد اپنے گخرے قدم گندے ناخن گندی حرکات گندی بدبو غلیظ آفتا جلد بھیلا ویندی خیخ جبکہ رنگ رنگ اور رنگ جڑا محمد رسول اللہ دا اصلی رنگ سبغت اللہ والی اصلی رنگینی سبحان اللہ رنگ رنگ ہو گیا جس رنگ جہا رنگ کوئی نہیں ہے رنگ صاف ایک ہو گیا جنا کائنات اندر جدی مثال کوئی نہیں ہے اللہ اکبر پھر آخر وجہ کیا ہے کہ ہے درویشی بھی ایاری ہے سلطانی بھی ایاری خدا بندہ تیرے یہ سادہ لوح بندے کدھر جائیں اے بابا حاجی ہے اے بڑا نمازی ہے مگر گھر اندر ساری رات فلم چل دی ہے اے جناب صوفی صاحب خیر اے شاہ جی خیر اے پیر صاحب خیر اے کہلان نو بزرگ صاحب خیر مگر ساری رات گھر اندر وی سی آر تے گندیاں فلماں دوتریاں پوتریاں دیاں بچیاں نواں حاجم بے بے بھی 18 نمبر دی اینک لا کے ساری رات فلم دیکھتی ہے اللہ اکبر اللہ اکبر کے اندر حسن علی تو پتر گل کوئی نہیں سی بے بدے بچے ہو غلط غیرت دی خیر غلط جینا جینا غیرت مند بندے دا بے غیرت بندے دی زندگی کوئی زندگی نہیں ہے اللہ اکبر صبح مؤذن آواز دینا خیر گھر اندر بڑے بڑے لوگوں دے گھر فلم چل رہی ہوندی ہے مؤذن آواز اللہ اکبر بابا حاجی آ گئے او چلو اے منڈیو باقی کل ویکھ لیا جی او جہنم دے بالنا بڑھیا پاپیا مر جائے گا ظالما تیری قبر تے کھڑے سو کر کے کی کہیں گے اوہی کنجر بابا مریا ہے جڑا ساری رات گھر اندر فلم چلدی سی اندر سی باسی کل ویکھ لیا جی کلکم رائن و کلکم مسئول عن رعیت خی جویں رعیت دے بارے تیرے بچیاں دے بارے اللہ نے تیرے کولو سوال کرنا ہے جواب بڑا مشکل ہو جائے گا کیا سوچ اے کہنا تیرا کافی ہو جائے گا بات سوچنے دی ایک ہے ہر بندہ اپنی جگہ تے پریشان ہے کہو کاروباری حالات اچھے نہیں جی میرے گھریلو حالات اچھے نہیں ہیں میرے بچے میرا کہانی مان دے میرے گھر دے اندر آرام نال بیٹھے گئے نا دوڑا بھائی دوڑا بھی ہے میں شابت دوڑا بھی ہو تسی لوگ سمجھے بھی نہیں ہے پھر میں ہزار دفعہ کیا ہے بچے لوگ لا کر کے بلا وجہ شرارت توڑ تک شرارت ہوندی رہنا ایک کڑی کما چکم ہے دوڑا دے خلو نشابہ سا نکلے کے دوڑا بھائی دوڑا بھائی دوڑا توبہ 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 توبہ
کوئی سیاڑے بندے اگے بیٹھو سیاڑے سوک کر کے گل سمجھنے دی کوشش کرو اللہ تعالیٰ توفیق عطا فرمان تاری محبت نو اللہ قبول فرمان میرے واسطے خام خواب آئے سے درد بنا دیں گے اللہ اکبر اللہ اکبر وجہ کیا ہے سکون کیوں نہیں قرار کیوں نہیں آرام کیوں نہیں سنو ایک گلہ پہ سارے کر دے سو جی یہودی چھا گئے یہودی آگئے یہودی آگئے یہودی آگئے مگر گلے سے کیوں آگئے کیوں چھا گئے یہودی یہ کیوں نشوان ماں پا رہی ہے سارے ملک اندر بے دینی کیوں زور پکڑ دی جا رکھ رہی ہے جتو تک میں اس بات نو مولانا محترم مولانا صادق صاحب دیگر رفقاء کرام جتو تک میں اس بات نو سمجھا کھے بات این نظر آن دی کھے کہ ساریاں گلات کھڑیاں سچیاں اور پوریاں مگر دیانت امانت دے راکھے دیانت جد دیانت امانت دا فقدان ہو جائے مولوی بددیانت حاجی بددیانت کاروباری بددیانت تاجر بددیانت اللہ اکبر جب بددیانتی نشو نما فاضیا عروج تے چلی جائے اس وقت حسدی جگہ دی خیانت تے آ سکدی ہے مگر رحمت نہیں آ سکدی رحمت لیان واسطے ضرورت ہے کہ دیانت دار بن جاؤ امانت دار بن جاؤ اللہ دیا رحمتاں دیا ہوائیں چلن گیاں خدا تہاڈے رزق اندر بھی برکتاں عطا فرمائے گا مال اندر بھی برکتاں عطا فرمائے گا گھر اندر بھی رحمتاں تے برکتاں ہون گیاں مگر اودوں ہون گیا جدوں تسی دار بن جاؤ گے خالی خالی اوہ تک بات نہیں بنے گی جدو تک اپنے آپ نو صحیح معنی دے اندر دیانت امانت دیانت امانت دیانت امانت دیانت دار اور امانت دار ثابت نہیں کر دیں گے اللہ اکبر اللہ اکبر میں اس میں چوڑے کڑیا ہے جس لوگ بد دیانتی ہو گئے ہاں قرآن کردار الفساد فی البر والبحر بما کسبت اید الناس واقعہ ہو گئے فساد گھروں کے اندر اداروں کے اندر مسجدوں کے اندر مدرسوں کے اندر سکولوں کے اندر کالجوں کے اندر ظہر الفساد فی البر والبحر یا اللہ کیوں فساد واقعہ ہو گئے آسمانوں تو در پیش فساد فرمایا بما کسبت اید الناس دیکھو فساد جڑے تسی خود سہے رہے ہیں جڑے خود تسی کٹھے کیتے ہیں فساد دا موس تسی آپ کھولے آکھے فساد ہی فساد اللہ اکبر اللہ اکبر آئے دن کیا اللہ دی طرف اور اور آلے عذاب دا انتظار کر دے ہو اللہ کو معافی منگو میں بھی تو تسی بھی گھرانو دیانت دار امانت دار بن کر کے دیانت امانت نال بسا دے ہو رب کعبہ دی قسم اللہ دی رحمت آیا دیا اور اگر انہیں بددیانتی پھیل دی رکھی کی کریے جی منڈے نہیں مان دے کی کریے جی منڈے دی ماں نہیں کھلون دی کی کریے جی منڈے دی دادی نہیں کھلون دی جی منڈے دی دادی تے ماں دے خوالے اس معاشرے میں دین دے چلے جاؤ گے تے اللہ دے عذاب دا پھر انتظار کرو بددیانت اور خائن لوگو اللہ دا عذاب دے میں بڑھتا چلا جائے گا اللہ دا عذاب کم نہیں ہوئے گا اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ توجہ نہ با سنو آئی اللہ اکبر اللہ اکبر سنو بھائی سنو بھائی سنو فرعون گھر اندر آیا سیدہ آسیہ رضی اللہ تعالیٰ عنہ 40 سال فرعون دے گھر اندر آباد رکھی بدبخت رب کہلانے دی اولاد نہیں ہوئی
مگر اس بدبخت نے آسیہ تے سوکا نہیں لیندی، خود کی بیوی نہیں لیندی۔ آسیہ رضی اللہ تعالی عنہا سیدنا موسیٰ علیہ السلام دی پرورش اندر ہم کردار نظر آتا ہے بیوی آسیہ دا، مگر کدی اس بدبخت نے اے کہہ کر کے تام نہیں کیتا کہ تو موسیٰ نو اس حالت اندر تے میرے دربار تک پہنچایا ہے۔ اللہ اللہ، آیا فرعون گھر اندر تے آسیہ نماز پڑھ رہی ہے۔ پترو بولو، بچیو دیو بیٹیو نماز پڑھ رہی ہے۔ میں نہیں جاندا کسے دا خامد کسے بی بی دے نال نماز دی وجہ کر کے ناراض ہوئے۔ نماز کیوں پڑھدی ہے؟ کوئی باپ اپنی بیٹی نو نہیں آندا، کوئی بھائی اپنی بہناں نو نہیں آن سکدا، کوئی خامد اپنی بیوی نو اس کر کے نہیں لڑ سکدا کہے کہ کی تو نماز کیوں پڑھدی ہے۔ بچیو نماز پڑھیا کرو، دھیو نماز پڑھیا کرو، ویرو نماز پڑھیا کرو، مولویو کاریو حافظو نماز پڑھیا کرو، خطیبو وائزو پابندی نال نماز پڑھیا کرو۔ آسیہ نماز پڑھ رہی ہے، پھر آؤ کر کے آتا ہے آسیہ کی خوریا ہے، آسیہ دی آقا دلی ربی سبحان اللہ اکبر میں نماز پڑھ رہی ہاں۔ فرعون اجے بھی گل نہیں سمجھ پایا کہ میری بیوی کروڑا نہیں لکھا نہیں، ڈیروں ڈیر منہ سونے دا گھر اندر جواہرات ہیرے لال موتیاں جگمگ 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 کرتے ہوئے محلات اندر۔ اللہ اکبر، اکیلی ملکہ کوئن آسیہ انج ہو نہیں سکدا کہ میری بغاوت گھر وچ ہوئے۔ پھر بھی خوش فہمی اندر مبتلا کر کے آخدا آسیہ کہندی نماز پڑھ رہی ہے۔ اللہ اکبر، کہندی نماز آدھی اوے جھوٹیا، سچے رب دی نماز پڑھ رہی ہاں، کیڑا سچا رب؟ سجے بھی نہیں غلط فہمی دور ہوئی۔ آدھی اے رب المشرق والمغرب لا الہ الا کہ خود را محبت نال میں پھر عرض کرم بھائی، اللہ اکبر، رب المشرق والمغرب لا الہ الا هو۔ کیا مزہ آیا سوئے گا اپنے رب دا نام لینے دا، سبحان اللہ۔ بی بی آدھی اے رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذه وکیلا۔ اللہ اللہ، فرعون آدھا ہے آسیہ ظلم گھتیا خیر، میں تیرے خوندیا تیری شوکر نہیں لیاں دی، تیرے چو اولاد نہیں ہوئی، میں کدی سوچیا نہیں کہ میں دوجا بیا کرا، تو موسیٰ والا اتنا بڑا کردار ادا کیتا، میں کدی تینو تان نہیں دیتا۔ موسیٰ گھر اندر آ کر کے خاجے بھی میرے خلاف باتاں کر جاندا ہے، میں کدی کچھ نہیں کہا۔ اللہ اکبر، میرے گھر اندر آسیہ نماز موسیٰ دے رب دی پڑھ رہی ہے، آسیہ دے لباس کھلے کھلو تے چیر کر کے لباس کھلو الگ کر دیتا ہے۔ اللہ اکبر، کیا سما ہوئے گا میری بیٹیو؟ سب کچھ اللہ دے نامے سارا کچھ مک جاوے، مگر دیانت امانت ابوا کھل جاوے۔ سبحان اللہ، دیانت امانت واس صرف اتنا ہی ہے، دیانت دار بن جاؤ، خوارت دار بن جاؤ، آلہ تو ادنا تک، چھوٹے تو بڑے تک، نوکر تو پریزیڈنٹ تک، ہر بندہ اپنی جگہ سے بد دیانتی چھڑ کر کے دیانت دار جب تک نہیں بنے گا اللہ دی رحمت دے بوئے نہیں کھلیں گے۔ آخ عہد کر کے نکلو، اپنی اپنی جگہ سے دیانت دار بن جاؤ، امانت دار بن جاؤ، اللہ دی رحمت دے بوئے کھل جان گے۔ سبحان اللہ، اللہ اکبر۔ آسیہ نو دھکے دے کر کے باہر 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 دروازے باہر جھاڑو ساتھ پکڑا کر کے آدھا جھاڑو دے۔ آسیہ آسمان والے کو کر کے دیکھ رہی ہے، آلی ہوئے گی سارا پیار، دولت دا، سونے دا، چاندی دا، ہیریاں دا، جواہراں دا، محلہ دے، سارے پیار تیرے نامے لا چھڑے۔ سبحان اللہ، ویر پیارے ہو، بچیو، دیو، بیٹیو، سارے
प्यार तेरे दियामत अमानत खारी दवाग दियामत अमानत तेरे ना मिला छे खेड़ अल्लाह अकबर इंज नहीं गल बनती पांच छे हजार औरतों कठिया करके आसिया का खशर भी खाने वास्ते कठिया किया है वह आदिया ने बीबी की हाल हो गया है आदिया ने रब करे तो साडा भी रब वास्ते हो हाल हो जाए जड़ा मेरा हो गया है वो आदि बीबी कहो तो सही की होया है आदि में एक ही गल कही है रब्बुल मशरिक वल मगरिब ला इलाहा इल्लाहु देखो बाप है फिर जड़ी तेरी राख है ओहो साथी राख है सुभान अल्लाह जरा बरकत पैदा कर हरकत पैदा कर अल्लाह की रहमत आवाज दे दिया है थोड़ी जी जमान अंदर बरकत पैदा कर अल्लाह रहमत पैदा कर देगा सुभान अल्लाह अल्लाह अकबर आसिया नु फट्टे ते लेटा करके इंज नहीं गल बनदी जे इत्ते ही खड़ी रही ते आ मिस्र अंदर कोई इफ मेरा मनने वाला नख रहेगा बगावत की अग फैल चुकी है और फैल जाएगी फट्टे ते लेटा करके नेखा जिस्म अंदर किया जा रही है मेरी धीओ मेरी बच्चियों मेरी बेटियों दियामत अमानत हो मेरे बेटियों दियामतदार बन जाओ ओ मेरे खतीबो वाइज उलमा कायदो दियामत अमानत सैयदा आसिया रजी अल्लाह खुदा अन्हा नेक झुकदी खोदी जिस्म विचों पार फट्टे विचों पार पूरी कुवत नाल जल्लाद जालिम बनाउण थोड़े दी उतावड़े दी पूरी जरब लगादा खोएगा ते आसिया हर जरब दिया दी होएगी सारे प्यार तेरे नवे ला छे सुभान अल्लाह अल्लाह अकबर जिस्म की मेरा को कुछ दिता गया है हड्डियां सुरमे वांगो पिस गया है खून दा कतरा कतरा नीचे गया है बस आखरी कतरा खून दा निचड़ने वाला है दिया दिए रब इब्न लिए बैतन फिल कहो सुभान अल्लाह फिर कहो सुभान अल्लाह रब्बी बिनली फिल फिर कहो सुभान अल्लाह अल्लाह अकबर रब बिबने लिए इंदक सुभान अल्लाह क्या समा होएगा बस में खून दा कतरा आखरी निचड़ना चाहता है आखरी झरझरी आनी चाहती है आखरी अखां दी बिनाई हरकत मकानी चाहती है अल्लाह अकबर ते बीबी आखदी है रब बिबने लिए फिर जल्ला फिर जल्ला फिर जल्ला फिर जल्ला फिर जल्ला व नजीनी मिन फिरऔन व अमलिही व नजीनी मिन अल कौम ज़ालिमी अल्लाह अकबर कुछ सोच कर बने हैं कुछ सोच कर बने हैं मौजों के हरीफ मगर न जानते हैं कि आफियत साहिल में है अपनी जमीन पे चलने का सलीका सीखो जहां तेज संगे मरमर पे चलोगे तो फिसल जाओगे मुझे ये जान से प्यारी है सो जिसके लिए बखा है मेरे सतारों की अंजन अंकल हूँ दयानतदार बन जाओ अमानतदार बन जाओ रहमता दे दूए खुल जान गे सुभान अल्लाह फिर कहो सुभान अल्लाह अल्लाह अकबर एक बात और अर्ज करके इंशाल्लाह बात में आगे बढ़ाने मैं अर्ज करने वाला अल्लज़ीना आमनू व लम यलबिसू ईमानहुम बिज़ुल्मिन उलाइका लहुमुल अम्नु व हुम मुहतदून Oh.
क्या लज्जत है, क्या जानत अमानत दबुआ खुलता है। तकलीफ जरूर आती है मगर किने रहमत दे बुए खुलते हैं। इधर वेख एक दियामत अमानत दा पछेदार हजरत खुबैब खुबैब रजी अल्लाह तआला फांसी दे पट्टे ते कस करके बंद दिते गए है। अल्लाह अल्लाह जी दे हाथ अंदर जो आया उन्हें वही दे मारिया है। किसी ने पत्थर मारिया है, किसी ने खंजर मारिया है, किसी ने तलवार नाल खैन करके निशान बनाए है। आए कि मशके सितम बनाए जा रहे हैं। अल्लाह अल्लाह तख्ता दार पे आए तुसे चुन लिया, ऐसे जीदार जमाने में बहुत कम देखे हैं। हजरत खुबैब आस ना नवल वे क्या दे रे, जान जान भी तेरे नाला छड़ी है। सारिया मुखबता सारिया मुखबता ते प्यार तेरे नावे ला छड़े है। अल्लाह अकबर दियामत अमानत पुत्र बचियो, दियामत अमानत दियामत दार बन जाओ, अमानत दार बन जाओ, दियामत दार बन जाओ। अल्लाह अकबर मेरे महबूब अलैहिस्सलाम मस्जिद नबी अंदर अल्लाह अकबर मेरे महबूब फरमाते ने वालेकुम अस्सलाम या खुबैबा, वालेकुम अस्सलाम या खुबैबा। मेरे महबूब अलैहिस्सलाम दे सहाबा कर दिन हुजूर किथे खुबैब, अल्लाह दे पैगंबर ते मक्के दी कैद अंदर ते तुसी फरमा रहे हो वालेकुम अस्सलाम या खुबैबा। मेरे नबी फरमाते ने सहाबियो खुबैब ने अल्लाह दे हुजूर अर्ज कीता, मेरे नबी नू मेरा सलाम पहुंचा। अल्लाह ने हवा दे दोष में लसत खबानू बना करके खुबैब दे सलाम मेरे तक पहुंचाए थे। खुबैब फांसी दे फट्टे ते लटक रहा है, मेरे पैगंबर दी किन्नी देर अखां चो आंसू बरसते रहे। हजरत फरमांदे रहे वालेकुम सलाम या खुबैबा, वालेकुम सलाम या की कहे मौलवी ने की कहे, उधर नहीं लिखा हुआ इधर ना सलाह बने तो दुड़क ला दौड़ जा, तेरी बेबे याद कर रही है। अल्लाह अकबर अल्लाह अकबर, अल्लाह तन हिदायत देवे या अगे ना मरिया बैठा करो या तवज्जो साथ बैठा करो, यहां बिगड़ी उछलती है इसे मैखा ना कहते हैं। अल्लाह अकबर अल्लाह अकबर। सुनो भाई वालेकुम सलाम या खुबैबा, ते मेरे महबूब अलैहिस्सलाम फरमांदे ने खुबैब फांसी दे फट्टे ते लटक रहा है। अल्लाह अल्लाह कितने बड़े लंबे नेज़े दी बुलंद वाला बंदा अगे बढ़दा है। ओ बदबख्त हजरत खुबैब दे कलेजे तरफ करके जोर नाल नेज़ा दबा देंदा है। मैं अर्ज कर रहा तुसी सुन रहे, मेरे जिस्म ते भी कोई सनसनी खेज हरकत नहीं हुई, तो खाड़े जिस्म ते भी एवे गल है, मगर वो दियामत अमानत वाला बंदा हाय अल्लाह अकबर, दियामत अमानत वाले बंदे दे कलेजे विच छेद करदी हुई बलम इन पुश्त वालों जा करके पिछली वालों पीछे निकली है। किस कण वास्ते तड़पण वास्ते नेजा वो थी छड़ देता है। अल्लाह अकबर यकीन जिस्म ते झुरझुरी भी आ रही होगी, कलेजे विचों टपक टपक करके खून दा आखरी कतरा गिरना चाहता होगा। ए भी यकीनी बात है कि आखरी सांस रुकना चाहता है, ए भी यकीनी बात है अल्लाह अकबर के आखरी कतरा जबान विचों खून दा गिरना चाहता है। हजरत खुबैब ने ओही बंदा पुछदा है, ए खुबैब हुण ते तेरी गल सुन अंदर आ गई होगी कि इस जगह ते फिरी सवा नाल तू दो चार है, तेरा मुहम्मद हुंदा और तू इस सजा तो बच जांदा। पूरी कुवत मुझ तने करके हजरत दे खुबैब आखदे ने जा बदबख्ता तू ते मेरे प्यार नु ही नहीं समझा है। मैं ते ए भी बर्दाश्त नहीं करदा कि मेरे महबूब दे पैर अंदर कंडा चुभे और खुबैब दी जान चली जावे। मैं जान दे देना बर्दाश्त करांगा पर अपने
महबूब दे पैर अंदर कंडा चुभना बर्दाश्त नहीं करांगा। दयानत अमानत एक ही बात, दयानतदार बन जाओ अमानतदार बन जाओ, अल्लाह रहमतां दे बूहे खोल देंगे। सुभान अल्लाह, मेरे महबूबे करीम अलैहि सलाम तो चुना बैठ जाओ भाई बैठ जाओ। الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون اجواز بھائی کوئی عنوان ہے دیانتدار بن جاؤ امانتدار بن جاؤ سبحان اللہ اللہ رحمتاں دے بوہے کھول دین گے اپنے آپ اندر سوچ رہا ہے میں نہیں عرض کردا کہ لو جی مولوی جی تے سانو بددیانت کہندے سن میں نہیں عرض کردا خدرا آپ اپنی اداؤں تے ذرا غور کرے اگر عرض کریں گے تو شکایت ہوگی میرے محبوب علیہ السلام غزوہ احد اندر جناب حمزہ رضی اللہ تعالی میرے محبوب علیہ السلام صلی اللہ علیہ وسلم دا بابلی بھائی حضرت حمزہ میرے محمد دا بچپنے دا یار جناب حمزہ رضی اللہ تعالی میرے محبوب علیہ السلام دے ابا جناب عبداللہ تے حضرت حمزہ دا چہرہ اللہ اکو جہا بنایا حضرت حمزہ حضرت عبداللہ دی گویا جیندی جاگدی تصویر جناب حمزہ رضی اللہ تعالی میرے محبوب علیہ السلام نال بچپنے دے اندر کٹے دودھ پینے والے حضرت حمزہ رضائی بھائی میرے محبوب علیہ السلام نے فرما دے محمد جتے تیرا پسینے دا قطرہ گرے گا حمزہ اپنا خون بہا دے گا اے نہ سمجھی محمد تو کلہ دے میں جان دے دیاں گا جڑا آوے گا میری لاش کو لو گزر کر کے آئے گا سبحان اللہ او دیانت خمامت دے دردادہ لوگ مت والے لوگ میرے محمد دے پروانے لوگ دین دے دیوانے لوگ حضرت خمدہ گھوڑا سجایا خویا ان کر کے شتر مرغ سرخ پگڑی دے تشن کر کے اونچا کیتا ہویا شتر مرغ دا اتنا بڑا پرخ ہے اس طرح اونچا کیتا ہویا حضرت خمدہ میرے محبوب علیہ السلام دے چہرے دی طرح بیٹھ دینے قاری عبدالخبیر دا یادگار درس رہے گا دیانت امانت دیانت امانت سمجھتے نہیں کہ خود دیانت دا پوخا لگ گیا ہے اللہ اس نے مینوں امانت واسطے پیدا کیتا ہے میں بد دیانت نے خیمے خائن نہیں ہاں حضرت خمدار کر دینے محبوب آہا کے دے خمدہ سج رہے ہیں ایسا تندر تلوار چمک رہی ہے ایسا تندر نیزہ چمکتے بلکہ ماریا ہے پوری کان خرجین بھری ہوئی ہے تیرانار کمان خس کر کے بازو دن دن اٹکائی ہوئی ہے بار بار گھوڑا پیر مار کے والا آدھی آدھی دبھا پر موری آدھی قد آدھی تصویر نظر آ رہا ہے حضرت خمدہ دن گھوڑا پیر مار کے دھول اڑا رہا ہے اللہ شمارے پر موری آدھی قد آدھی مغیر آدھی صبح پاتر نبی نہ کہا دی تصویر نظر آ رہا ہے تو میرے محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت حمزہ کر دینے محبوب ان میں یوں بھی خجانے دی اجازت دیو اوہے کو 40 صحابہ دیاں بوٹیاں بوٹیاں چاندی صحابہ دیاں بوٹیاں بوٹیاں نک کسی دا کن کسی دے انگلیاں دے تیرے کسی دے اورے کسی دے ہتھاں دے ڈوڑے کسی دے کلیجے دی بوٹی کسی دی دل دا ٹکڑا کسی دا اللہ اکبر کیوں ہویا دیانت امانت انہوں نے بھی نظر آندا سی اس طرح زبا سو کر کے ٹکڑے ہونے نہ لو زندگی خاص زندگی چنگی شے ہے مگر انہوں نے ساری چیزاں نو قربان کر دیتا دیانت امانت دے بوہے دے دیانت امانت سبحان اللہ بچیاں دا پیار بیوی دا پیار اللہ اکبر زندگی دا پیار ٹکڑے ٹکڑے ہو کر کے بکھرے ہوئے میرے محبوب علیہ السلام دے اگے ان کر کے پوٹلیاں بن کر کے صحابہ دیاں بھوٹیاں رکھے ہوئیاں پوٹلیاں جو خون بگ رہا ہے ان صحابہ دیاں بھوٹیاں بنیاں ہوئیاں 40 صحابہ دیاں کپڑے کیتیاں ہوئیاں بھوٹیاں دیانت امانت ایک ہی بات دیانت امانت
میرے نبی فرماندے نے اللہ اللہ یہ پتھر نہیں بنے ہوئے نہ کوئی جنس بنی ہوئی ہے اے میرے صحابہ دیاں بوٹیاں بنیاں ہوئیاں نے صحابہ دیاں بوٹیاں بنیاں ہوئیاں نے دل کرتا ہے تے چھڑ کر کے چلیا جاواں تو قیامت والے دن میرے صحابہ دیاں جانوراں دیاں بوٹیاں وچوں بوٹیاں برآمد کرے جانوراں دیاں بوٹیاں وچوں بوٹیاں برآمد کرے تے کہے او میرے محمد دے صحابیو تو سانو ان بوٹیاں بوٹیاں ٹکڑے ٹکڑے کیوں کیتا گیا تے کہن اللہ تیرے واسطے تیری توحید واسطے تیرے نبی دی سنت واسطے دیانت واسطے امانت واسطے دین دی صداقت واسطے محمد دی رسالت واسطے دیانت امانت دے راہے ذبح کرنا رہے ذبح ہونا دے دیاں بوٹیاں بوٹیاں تے میرے محبوب علیہ السلام فرما دے رہے اللہ میرا دل کردا ہے میں چھڑ کر کے چلیا جاوا اللہ اکبر تے در حضرت حمدا رضی اللہ تعالی عنہ کردے نے محبوب او در ویکھنا انساریاں دا جوان شہید ہویا مخاجراں دا جوان شہید ہویا ذرا ادھر ویکھو نا جوان شہید ہویا بچہ شہید ہویا عورت شہید ہوئی میرے محمد او ویکھو نا عورت شہید ہوئی سوا ہوئی 90 سر تا پیر 90 زخم اس بیوی نے کھادے ہیں اندازہ کرو کیڑا حصہ ہوئے گا جڑا زخمہ کو محفوظ ہوئے گا تڑپ کر کے سر میرے محمد دے قدماں دے اندر کر رہی ہے ان کر دیے محبوب ذرا اپنے قدم بڑھانا دو فیتے گلا تھا ایک شہادت دی موت تے دوجا محمد دے قدماں دے اندر مر جانا چاہیدا ہے اللہ اکبر دیاں میں تمانت میرے نبی علیہ السلام فرما میرے مخر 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 لکم مخر یا حمدہ حمدہ ذرا تیر جا مخل مخل لکا محل یا حمدہ حمدہ ترا ٹھہر جا حمدہ ترا ٹھہر حمدہ ترا ٹھہر جا حمدہ ترا ٹھہر جا حضرت حمدہ ان دوا گھوڑے دیا باگا خط وچ کر دے نے ادھر تلوار چمک دی ہوئی لشکر تے دلکا دی طرف دیکھ دے نے ادھر میرے نبی نو عرض کر دے نے خوراں نو کیوں نہیں آکھدے ہو ਹੋਰਾਂ ਨੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਖਦੇ ਹੋ ਮਹਿਲ ਮਹਿਲ ਮੇਰੀ ਵਾਰੀ ਕਿਉਂ ਆਖਦੇ ਹੋ ਮਖਲ ਮਹਿਲ ਮਹਿਲ ਮਖਲ ਲਕਮ ਮਹਿਲ ਯਾ ਹੁੰਦਾ ਕਹਣਗੇ ਆਪਣਿਆਂ ਨੂੰ ਬਚਾਈ ਖਲਾ ਖੇ ਸਾਡੇ ਦਿਬਾ ਹੋ ਰਹੇ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਸਮ ਰੱਬ ਦੀ ਚਾਚਾ ਇਹ ਗੱਲ ਨਹੀਂ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇਹ ਗੱਲ ਨਹੀਂ ਹੈ ਤੁਸੀਂ ਆਪ ਫਰਮਾਇਆ ਤਾਂ ਦੱਸੋ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਚਿਹਰਾ ਤੇ ਹੰਦਾ ਦਾ ਅੱਲਾਹ ਨੇ ਇੱਕੋ ਜਿਹਾ ਬਣਾਇਆ ਹੈ ਮੈਨੂੰ ਬਖਸ਼ ਦੀਆਂ ਖੁਸ਼ਖਬਰੀਆਂ ਆਉਣ ਲੱਗ ਗਈਆਂ ਖੈਰ ਜੰਨਤ ਨੂੰ ਮਹਿਕਾ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ ਫੁੱਲਾਂ ਨਾਲ ਸਜਾ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ ਖੁਸ਼ਬੂਆਂ ਨਾਲ ਬਸਾ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ ਹਜ਼ਰਤ ਹਮਦਾ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਹੋ ਰਿਹਾ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਤੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਚਾਚਾ ਅੱਜ ਅੱਬੇ ਤੇ ਚਾਚੇ ਦਾ ਚਿਹਰਾ ਕਿੱਥੇ ਛੁਪ ਜਾਣਾ ਹੈ ਤੇ ਹਮ ਤੁਹਾਨੂੰ ਮੁਲਾਕਾਤਾਂ ਹੋਣਗੀਆਂ ਮੈਨੂੰ ਦੋ ਘੜੀ ਤੇ ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਵੇਖ ਲੈਣੇ ਦਿਓ ਮੈਨੂੰ ਦੋ ਘੜੀ ਤੋਂ ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਕਨਾ ਵੇਖ ਲੈਣੇ ਦਿਓ ਤੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਅਲੈਹ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਮਹਿਲ ਮਖਲ ਮਖਲ ਮਹਿਲ ਲਕ ਮਖਲ ਯਾ ਹੁੰਦਾ ਹੁੰਦਾ ਤਰਾ ਟਹਿਰ ਜਾ ਹੁੰਦਾ ਤਰਾ ਤੇ ਪਹਦਾ ਤਰਾ ਟਹਿਰ ਜਾ ਹੁੰਦਾ ਤਰਾ ਟਹਿਰ ਜਾ حضرت حمزہ پھر بےتاب ہو کر ادھر دیکھو اور ادھر بھی دیکھو ادھر بےتابی ایک ہے کہ حمزہ گئے اور سیدھے بہشت اندر سبحان اللہ حمزہ گئے سیدھے بہشت اندر ادھر بےتابی ایک ہے کہ میں کیڑا وقت جب بہشت اندر پہنچا محبوب ویکھو بچہ شہید ہویا جوان شہید ہویا میرے نبی دے فرمان مخل محل کا مخل یا حمزہ حضرت حمزہ باگا اٹھا دے نے فرمان دے
کی امان اللہ یا محمد اللہ محمد جے میں نا سغت پتر اللہ دی امان جے تائی جیندا سائی راتا تے ہوئے سی کہ جتھے تیرا پسینہ رڑے گا خندا خون بہا دے گا جے خون میں نہ نا سکا میں نا سغوا تے کی امان اللہ یا محمد کی امان اللہ یا محمد محمد تیرے اللہ دی امان ہوئے تے میرے نبی دی خدا کے پر میں میرے خدا تیری آہندہ امی خندہ خدا تیری آمی خندہ امی خندہ پھر اللہ دی اے پاس اللہ بغیر کون ہے بات کرنے والا خدا صاف دی آمی خندہ حضرت خندہ نے واگا اٹھائیاں اگو واشی چھپ کر کے بیٹھا ہویا میدا حضرت خندہ دے پیٹ دے دیا ہے حضرت خندہ تیورا کر کے گرے خیر نک کن کر دیتا گیا ہے کھوپڑی اتار دیتی گئی ہے کلیجہ کچا چبا دیتا گیا ہے دل دی بوٹی نکال دیتی گئی ہے انتریاں دور بکھیر دیتی گئی ہے حضرت خندہ رضی اللہ تعالیٰ عنہ دن آج دے حصے حصے بکھرے بکھرے دور دور بکھر گئے ہیں میرے نبی دے پہنچ دیاں میرے محمد دے تکا دے کن اور نک گلے دا ہار بنا لیتے گئے ہیں کھوپڑی دے اندر شراب بھر لیتی گئی ہے مگر اکو گل ہے دیانت امانت یہ سب کچھ ہو جائے مگر دیانت امانت دا روحا مکمل ہونا چاہیے دیانت امانت دا دروازہ مکمل ہونا چاہیے ہے اللہ اللہ تو میرے محبوب علیہ السلام پھر بہت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی علیہ السلام دے پہنچ دیا حضرت خندہ دا کلیجہ کچا چبا چبا دیتا گیا ہے میرے پیغمبر علیہ السلام کھلے ہوئے حضرت حمزہ دی لاش تے اور میں نے واللہ لا اقتلن سبعین سنابیل من قریش میں اللہ دی قسم ہے میں جبل تے 70 سردار کافراں دے نہ مار لواں گا اس وقت تک آرام نفل نہیں بیٹھا گا واللہ لاقتلن 70 سنابیل من قریش تے میرے نبی نے فرمایا نا او میرا محمد او زندگی بھی او میرا پیغمبر جوانیاں مانے اولاد میرا پیغمبر ساری کائنات دا کلا امام میرا پیغمبر 14 طبقہ دا کلا امام تے رسول میرا پیغمبر اللہ اکبر ایک دے بدلے ایک ہوئے گا مگر ایک بھی جدو آئے گا تو تسی کہو گے جا باچی میں تینو معاف کر چھڑیا ہے میرے محبوب کریم کہو ذرا صلی اللہ علیہ وسلم ذرا زور نہ بول کر کے کہو صلی اللہ علیہ وسلم پھر بولو بھائی پھر بولو میرے نبی علیہ السلام دی پھپھو صفیہ رضی اللہ تعالی عنہا اپنے بیٹے نے فرما دیا نے پتر زبیر جاؤ جا کر کے محمد نے کہو کہ صفیہ اپنے بھائی دی لاش تے آنا چاہندی ہے میرے نبی فرما دے نے پھپھو نو روک دیو مت آوے لاش ویکھن والی حالت کوئی نہیں ہے سبیا فرماندی نے کہو جتھے میرا ہمدا دین ہے اوتے میں محمد نو اپنا آقا تے مولا وی تے ملیا ہویا ہے سبحان اللہ اللہ اکبر جے دین دیامت امانت دا بوہا بند کر دیاں اللہ کول پہنچ گئے ہے تے پھر اس دیوار دی حفاظت واسطے دیامت امانت دار بہنا دیامت امانت دیاں رکھیاں بہنا اللہ اکبر اس دروازے دے بند کرن دے اندر برابر شرکت نظر آندی ہے وہ خاتون دی میرے محبوب علیہ السلام فرماندے نے پھپھو اے لاشاں پیاں ہویاں نے ذرا دس تیرے بیر خندہ دی کیڑی لاش ہے لاش دی شناخت والی حالت کوئی نہیں ہے انتڑیاں نکال دیتیاں کلیجہ نکال دیتا جگر نکال دیتا ہے کھوپڑی اتار دیتی خیر خاں نکال دیتیاں کان کر دیتے ہیں نک کر دیتا ہے ہور اتار دیتے گئے آخر زبان کھچ دیتی گئی ہے جنابہ سمیہ رضی اللہ تعالیٰ عنہ
نظر مار دیا نے ذرا اندازہ تے کرو دیاں میں سامان سبحان اللہ نا با ویلا نہ ہائے میں لٹی گئی ہائے میں ماری گئی ہائے کی ہو گیا ہائے کی ہو گیا ہائے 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 کچھ بھی دیکھ لیے ان کر کے انگلی اٹھاندیاں نے ادیاں نے خور شناختا پرے ساری مک گئیاں نے انگلی اڑی ہوئی اٹی ہوئی ظاہر کر دی ہے میرے پیر خندہ دی لاش ہے جتے مرد دیانت امانت دے علم پر دھار نظر آئے ہوتے عورتہ دیانت خرانت دھار نظر آئیا سبحان اللہ حد کر دیا نے دو چادرہ میرے پیر خورا دے اندر دفن کر دیا مکیوں لے کر کے آئی ہے بے اللہ میرے پیر دے قربانی قبول فرما لو ان بات بنے تے ایدہ نام بندہ ہے دیانت امانت پھر امانہ دا خیمن و آچھی دا پیغام آندہ ہے بے سکونیاں مٹ جاندیاں نے رستیاں تے بے سکونیاں گھروں تے بے سکونیاں نہ گھران در آرام نہ رستیاں تے آرام نہ بدھارن در آرام نہ سڑکاں تے آرام کیوں کیوں بھائی بد دیانت امانت پوری قوم بد دیانت پوری قوم بد دیانت سرکار بد دیانت پریزیڈنٹ بد دیانت پرائم منسٹر بد دیانت پریزیڈنٹ الہی بد دیانت گورنر مقبول بد دیانت جس وقت بد دیانتی دا دورے دورہ ہوئے پھر انہیں حالات رہ کر دینے آؤ لوگو قاری عبدالخفیظ دی بات دے غور کرو دیانت دار بن جاؤ امانت دار بن جاؤ اللہ خدیر رحمتہ دے بوئے کھل جان گے آواز دے کر کے تیرا مالک کہے گا اولائک لہم الامن وہم مہتدون سبحان جو اس وقت بات عرض کرنے واسطے میں حاضر ہوں وہ ایک ہے کہ ایک ادارے دیانت امانت دے گہوارے انہاں دے اندر بچیاں بچیاں نو اللہ قال اللہ قال رسول پڑھانے انہاں نو دیانت داراں دے سخی مانے دے اندر جانشین بنانے ہاں ساڈے کول وراثت ہے محمد دے دین دی ساڈی دیانت دا تقاضا ایک ہے کہ میرا حدیث پڑھانے والا محدث حدیث پڑھاندے ہوئے مسکرا پیندا ہے شاگرد پوچھدا ہے استاد جی مسکرانے والی بات کوئی نہیں آئی تسی کیوں مسکرائے ہو استاد آدھا ہے بیٹا نہ تیرے والوں نہ میرے والوں مگر جڑی بات میں محمد رسول اللہ دی تینوں پڑھا رہا ہاں جدو میرے محمد نے بات ارشاد فرمائی میرے نبی مسکرا پیسن میں سلسلہ تو زہب بھی کڑی جوڑ دیتی ہے میں اس کر کے مسکرایا کہ میرے محمد مسکرا پہ سبحان اللہ نبی دیاں مسکرا خطا محفوظ کی دیاں محدثین دی جماعت نے نبی علیہ السلام دے خرات میں محفوظ کی تے محدثین دی جماعت نے قال اللہ قال الرسول حدثنا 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 قال سمعت النبی صلی اللہ علیہ وسلم اس سلسلہ تو زخب دیاں کڑیاں جوڑیاں محدثین دی جماعت نے میرے محمد رسول اللہ نال سبحان اللہ لوگو اے امینہ دی جماعت اے محدثینہ دی جماعت قرآن دے قاریاں دی جماعت قرآن دے حافظاں دی جماعت حدیث پڑھان والے عالمہ دی جماعت سبحان اللہ اے تبخی ہے جب تسی تیسی دیانتدار بن کر کے مدارس مساجد آباد کریے پھر اللہ دیا رحمت یہ ادارہ وجیہت الاسلام جامعہ وجیہت الاسلام اس کا نام ہے نامہ دے اندر منفرد ہے انشاءاللہ کم اندر بھی منفرد نظر آئے گا ڈیڑھ لکھ روپیہ دی یہ جگہ دی چھت دی ضرورت واسطے میں تہاڈے کولو اپیل کرنا ہوں میرے ویر میرے بچے میرے پیارے میرے پتر ماشاءاللہ یہ ساڈا بچہ ہے کم تے تھوڑا جتنا کھلا دا اللہ قبول و منظور فرمائے اللہ برکت فرمائے اللہ تعالیٰ بھائی مولوی تیری کاروبار اندر برکت فرمائے تیرے پیار اندر برکت فرمائے آپ پتر لکھو ذرا ذرا پتر نہ لکھاؤ ان بات نہیں بنے جی عابد نعیم بٹ صاحب 1000 روپیہ یا اللہ برکتاں دے یا اللہ رحمتاں دے برکتاں عطا فرما آ میرا پتر خدرا تھوڑے جے چوکے چوکے پیسے لکھاؤ گے تے پھر اے بات بنے گی سرے لگے گی انشاءاللہ اللہ تعالیٰ تہاڈی محبت نو قبول و منظور فرمائے بولو نا آمین میں اگلے دن نمی نات پڑھی تے خیال پھر پڑھ دے دو مصرے اللہ برکت فرمائے بھائی ایک ہی ہے علم ہمارا قلبی تھا اور آ
दिए जिनका नाम मोहम्मद प्यारा, कल भी था और आज भी है, जिनका नाम मोहम्मद प्यारा, कल भी था और आज भी है, एक ही है ईमान हमारा, कल भी था और आज भी है। बदला दो समझा दो ऐसा दियाला बात दियाला, बतला दो समझा दो ऐसा दियाला बात दियाला, अहले हदीस का एक ही नारा, कल भी था और आज भी है, अहले हदीस का एक ही नारा, कल भी था और आज भी है, जिनका नाम मोहम्मद प्यारा, कल भी था और आज भी है, एक ही है ईमान हमारा, कल भी था और आज भी। सुभान अल्लाह। दयानतदारों, अमानतदारों, दस दस रुपए तो खाली मोहब्बत तुहाडे प्यार च शक नहीं। मैं इस बात का कायल हां कि कतरा कतरा दरिया शवत, कतरा कतरा बड़े दरिया बनदा है, तुहाडे ना थोड़िया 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 रकमां तो गल शुरू हो करके इतने इतने बड़े अदीम शान साडे इदारे ते मसाजिद अल्लाह दी रहमत नाल आबाद है और खुदा दी रहमत है और ये भी बनेगा। दूसरी बात ज़हन अंदर मत आवे कि जे असी तावन ना कीता कि इदारा नहीं बनेगा, ये कमले बंदे हो, इंशाअल्लाह ये इदारा बने ही बने अल्लाह दी रहमत नाल, अल्लाह दे फजल नाल बनेगा। कारी अब्दुल हफीद अल्लाह दे कुरान दी आयत पढ़दा है, क्यों भाई अमजद है, يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنتم لأنفسكم فذوقوا ما كنتم تقلدون. कोई ना हौला रह गया कम तो खादा ते कम मेरा भी हौला करता जे। हाँ जी, हाँ जी, मुश्ताक साहब, अल्लाह उन्होंने दुनिया जहान दिया बरकत रहमत फरमाए, 25,000 रुपया इरशाद फरमा रहे ने, अल्लाह उन्होंने बरकत दे, अल्लाह राजी हो। या अल्लाह जिन्हें मेरे बच्चों ने मेरे वीर ने 10 रुपये दिते ने उन्होंने भी अल्लाह राजी हो, ते जिस मेरे सोने वीरे ने 25,000 रुपये की आवाज लाई है, या अल्लाह उन्हें किधरों लैके नहीं तेरी रहमत ना तेरे बूह ही लै करके खर्च किया, सो अल्लाह खुद रिज़्क़ अंदर बरकत फरमा। मैं तो सू एक वजीफा दसन लगा हाँ, रिज़्क़ माल अंदर बरकत का, तो पढ़िया करो सुबहान अल्लाह। قالوا سبحان ربنا سبحان ربنا انا كنا ظالمين، پڑھو اللہ رزق مال اندر برکتاں عطا فرمائے گا، اپنے تنگی دے جدوں دن خور اودوں مدارس تے خرچ کرو اللہ دی قسم اللہ برکتاں پائے گا۔ تسی سمجھدے ہو کہ اے جناب صدقہ دین نال مال گھر بیٹھے، تہاڈی غلط سوچ ہے، اللہ فرماندے نے صدقہ دیو، صدقے نال مال بڑھدا ہے، سود نال مال گھٹدا ہے، سود نال مال کم ہوندا ہے، رزق اندر بے برکتی ہوندی ہے۔ اپنی تنگیاں دے وقت مدارس دا ساتھ دیو، مساجد دا ساتھ دیو، تہاڈی دنیا بھی دیا میں دارا نال آخرت بھی
आखरत भी दयानतदारा नाल दयानतदार बनो अमानतदार बनो अल्लाह तुहाडी मोहब्बत नु कबूल फरमाए। लो भाई 10,000 रुपए की आवाज अल्लाह की बरकत करे मेरे मजमे विचों माशाल्लाह। और कौन खुश नसीब है जिदा 10,000 रुपया मेरे इस इदारे ते खर्च होएगा। जरा मोहब्बत नाल हाथ खड़ा करो हां माशाल्लाह अल्लाह बरकत फरमाए। हजरत यूसुफ अलैहिस्सलाम दे भाई हजरत यूसुफ अलैहिस्सलाम दे दरबार अंदर कदी ना इतराया करो मैं ना कीता करो मैं यारी बकरी छुरिए ठा दीजे बच जाओ अल्लाह से अजाब करो असिया ने आओ जन्नत दी राह दी रहमत दी राह दी रिज़्क दे अंदर बरकत दी राह दी एहो ही राह है सबका करो अल्लाह बरकत पाएगा। अल्लाहु अकबर अल्लाहु अकबर के किया कहने हो तसद्दक अलैहा दिल मुतसद्दिकी शायद सुभान अल्लाह कहन तो इस करके घबरा गए हो कि पैसे देने पैंदे ने नहीं नहीं एक गल नहीं है मैं अल्लाह नु आखना तो ने इंशाल्लाह मेरा काम कर देना है ये मेरे बच्चे ने इजारा बनाया इंशाल्लाह बात हो जाना है ते तुसी मोहब्बत नाल कही जाओ सुभान अल्लाह भले पैसा भी ना दियो अपना अमल बर्बाद ना करो सुभान अल्लाह कहो सुभान अल्लाह ही न तुम सो न वही न तुस्बिहून वलहु الحمد في السماوات والارض وعشيا وحين تظهرون अल्लाह अकबर मैं आयत एक बार फिर पढ़दा अल्लाह बरकत अता फरमा अल्लाह मेरे इस वीरे नु बरकत अता फरमा। मैं 10,000 रुपए की आवाज लगाई है मेरे वीरां दे अगो जवाब लेके आया सुभान अल्लाह आ देखो की हुंदा है हजरत यूसुफ अलैहिस्सलाम दे सामने ओहो ही भाई जिन्ने थप्पा मारिया खुए सटिया दे दिता ओ खादे ने तसद्दक अलैहा तसद्दक अलैहा अल्लाह यज़िल मुतसद्दिकीन नजास की करीमी पर के है बेढब गिरफ्त उसकी नजास की करीमी पर के है बेढब गिरफ्त उसकी बच उसकी सख्तगिरी से के है सख्त इंतकाम उसका। अपनी दौलत इकरान आला कोई बदबख्त बातें कहे कारी अब्दुल खबीज दी मैं गल नहीं मननी नहीं मननी अल्लाह दी नहीं मननी मेरे ते का एहसान है अल्लाह दी रजा वास्ते खर्च कीता है तभी मेरे ते कोई एहसान नहीं है अल्लाह नु राजी कीता है अल्लाह नु खुश कीता है। मैं जरूर आखदा नजास की करीमी पर कि है बेढब गिरफ्त उसकी बच उसकी सख्त गिरी से कि है सख्त इंतकाम उसका। अल्लाह को डरो माशाल्लाह 10,000 रुपया किस दी तरफ जरा हाथ खड़ा करो माशाल्लाह तो सानो अल्लाह दा कुरान सुनावा जरा खड़ा करो हाथ माशाल्लाह अल्लाह अकबर 5,000 2,000 1,000 माशाल्लाह लिखाओ खड़ा हो मेरा पुत्र तू बैठा है बड़े इनको नहीं लिखता यार हाँ भाई माशाल्लाह लिखाओ भाई 1,000 रुपया किस वीरे दा मेरिया बच्चियां मेरिया बेटियां मेरी आवाज ते लबैक माशाल्लाह अहले बेरा वाले जे जिथे मैं अर्ज करदा इदारे वास्ते अल्लाह बरकत पांदा है अल्लाह ताला रहमत करदा है मेरिया बच्चियां बच्चे तवज्जो करदे ने जेवर उतार उतार करके पैसे दे दे करके माशाल्लाह ए मदरसे मसाजिद आबाद इसी तरह ही नजर आंदे माशाल्लाह अल्लाह की रहमत नाल जहां मर्दा ने दयानत अमानत नाल खर्च किया है वहां मेरिया बेटियां ने भी दयानत अमानत नाल अल्लाह के फजल नाल खर्च किया है। यहूदियों की तरफ जो सुलह के लिए हाथ उठेगा हम उसको तोड़ने का इंतजाम कर रहे हैं। तुसी तो नहीं सोंगे कि पुलिस पहना भी चंगा हो जाने लो भाई 1,000 रुपया किसका भाई जरा जल्दी जल्दी बोलो तो माशाल्लाह कम मुकाइए बोलो भाई बोलो करा मौलाना मोहम्मद सादिक अतीक साहब भी जरा फरमान ना आवाज ना लान साथियों को कहन ते मेरा भी कहा ते मेरे मौलाना दा भी कहा लोग मनन माशाल्लाह गल ते एवें है ते अगे ते माशाल्लाह इनकार कदी भी नहीं हुंदा तारी साहब दे इरशाद ते दोस्तों रामीकान दे
ماشاءاللہ بولو بھائی کرو گل بھائی ہزار روپیہ لکھاؤ ماشاءاللہ ہاتھ کرا کر دے گا سواب الگ ملتا ہے تھوڑا ہاں ماشاءاللہ دو بندے پانچ پانچ سو لکھا دیو دس بندے سو سو لکھا دیو اللہ کرے سو بندے دس دس روپیے لکھا دیو اللہ کرے کوئی لکھاؤ صحیح ماشاءاللہ اے منہ وچوں جڑیاں کنگڑیاں نکلدیاں نا ذرا اتنی چپ منہ ہٹاؤ چپ والی گل مکاؤ ماشاءاللہ ماشاء اللہ سارے علماء بولے اللہ دی رحمت نال ماشاء اللہ ماشاء اللہ ہجے کوئی نہ سمجھ آئے کسی نے کچھ آ کیا کسی نے کچھ آ کیا بولو میرا پتر بولو بھائی بولو پانچ پانچ سو بول دیں پانچ دس بندے اقسم ليصرمنها مصبحين ولا يستسلمون فطاف عليها طائف وهم نائمون اللہ اکبر بولو میرا پتر بولو بچے ہو بولو اللہ برکت فرمائے پتر جلدی جلدی ہو صدیق صاحب چیچا وطنی والے محبت پیار والے اللہ انہوں نے پیار کو قبول فرما جی بھائی جی زندہ باد ماشاء اللہ اور میرا کون ویر بھائی پانچ سو ہزار جن ہمت بھائی بولو بھائی بولو اللہ برکت فرمان جی ہاں میری بچیاں میری بیٹیاں کٹھے کر کے بھی پیسے محبت جو اللہ توفیق دینا ہے ہمت دینا ہے ہاں میری بیٹی دے حوالے کرو ماشاء اللہ اللہ خیر کرے تو تہاڈی امانت انشاءاللہ ایک ایک پیسے دی ذمہ داری میری اللہ دی رحمت نال با حفاظت با امانت اللہ دے دین دے کم آئے گی جی جی بٹ صاحب کتنے پیسے افضال بٹ صاحب پانچ سو روپیہ یا اللہ قبول فرما یا اللہ انہاں دیاں برکتاں محبتاں انہاں دے حصے عطا فرما یا اللہ آسمان تو پاک نازل فرما بخت نازل فرما درجات دیاں بلندیاں عطا فرما ہاں بھائی بولو بھائی ماشاءاللہ پانچ ہزار روپے دا ایک حصہ پاؤ میرا ویر اللہ برکت فرمائے اللہ رزق اندر برکت دے دے میں بس دے بعد اجازت چاہوں گا میرا پانچ ہزار دا حصہ پاؤ ماشاءاللہ کس میرے ویرے دی طرف اعلان کیتا جائے کدی محبت دا اعلان کراں بھائی اللہ قبول فرما اللہ راضی ہو میاں جی فقیرانہ آئے ہم صدا کر چلے میاں تم خوش رہو ہم دعا کر چلے بات ایک ہے جی جدو اسی اسٹیج تے ہوئیے ادو سکندر ہونے ہیں جدو گھراں نوں جائیے ادو کلندر ہونے ہیں محمد منشا اگلے دن قاری عبدالحفیظ نو بھائیاں ڈاکوانے کھلا دیا اخبار کی خبر آئی ہے نا نوائے وقت اچھا مولانا مصادق صاحب کی گفتگو بڑی پیاری گفتگو اللہ اکبر اللہ اکبر خیر بنگال اخبار دی زینت بنی اللہ اللہ اکبر بولو پتر بولو نا بھائی ماشاءاللہ چنگا بھائیو پھر میں پھر اجازت چاہنا جی اللہ قبول اللہ برکت اللہ برکت اللہ برکت ماشاءاللہ ایک ہزار پانچ سو روپیہ مخصوص سردار یا اللہ قبول فرما یا اللہ برکت فرما
اللہ اکبر اللہ اکبر آپ نبی رحمت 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 کیا کہنے قاری عبدالحفیظ دی اکناک رہے انشاءاللہ ایتھے سورت یوسف دا بیان خوریا ہے رمضان المبارک دے اندر تے سارے آیا جے ساڑھے چار گھنٹے بیان کریں گا انشاءاللہ اللہ دی رحمت نال اج سوئی گیس دے کول ایک جگہ خلے مسجد دا نام ہے نئے ارکینا مسجد دا بارہ بکے انشاءاللہ سورت یوسف دا یو پروگرام رکھ رہے نے تے سارے آیا جے ویر سناواں گا انشاءاللہ قاری عبدالحفیظ دی نویں نعت دے دو شعر سنو آپ نبی رحمت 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 کیا کہنے آپ نبی رحمت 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 کیا کہنے چنگا میں کدھر خور سنا رہا گا تو خادی سنا میں کوئی نہیں سن دے بندے نارے تکبیر سننا چاہتے ہو با پانچ ہزار روپیہ دے ہو تو سننا جی ماشاءاللہ آپ نبی رحمت رحمت کیا کہنے دیکھو قاری عبدالحفیظ دینات کیسی ہے سبحان اللہ سبحان اللہ عزت و عظمت کیا کہنے عزت و عظمت کیا کہنے عزت و عظمت کیا کہنے درجت و رفعت کیا کہنے آپ نبی رحمت رحمت کیا کہنے اور تو پسند بھی آ رہی ہے ماشاءاللہ کندھے پہ یتیم بٹھا کے دھیمی دھیمی چال چلے سبحان اللہ ماشاء اللہ سبحان اللہ ماشاء اللہ سراپا رحمت کیا کہنے آپ نبی رحمت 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 کیا کہنے چند کھجورے رکھے نبی چند کھجورے کے نبی چند کھجورے رکھے نبی اور 1400 اصحابہ تھے چند کھجورے رکھے نبی اور 1400 اصحابہ تھے لگ گئے ڈھیر کھجوروں کے لگ گئے ڈھیر کھجوروں کے رزق میں برکت کیا کہنے آپ نبی رحمت رحمت کیا کہنے الحمد سے ورناس تلک الحمد سے ورناس تلک نعت نبی خویدہ ہے طرز تکلم کیا کہنے طرز تکلم کیا کہنے قاری کی نعت کے کیا کہنے آپ نبی